الله أكبر يا رسول الله. يا بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد وناصر ودليل وإن حتى تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طویلا. یا رب محمد وال محمد حاضرین مجلس تے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، سارے والدین دے گناہ معاف فرما، سارے مرحومین دے گناہ معاف فرما، بھائی نظر دے خاندان دے جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے درجات بلند فرما، ای پردیس چن مالک محافظت فرما، انہاں دے جتنے پردیس چن مالک محافظت فرما، آسانیاں پیدا فرما، شدائے فلسطین دے مالک درجات بلند فرما، زخمین شفا عطا فرما، جو بچ گئے مالک غیب تو مدد فرما، حاضرین دیے شرعی حاجات مستجاب فرما، مریضن شفا عطا فرما، اسیرن رہائی عطا فرما، پردے والے وارث امام زمانہ دا جلد ظہور فرما. اللہم صلی علی محمد و آل محمد. دعا مندی قبولیت اور مجلس آزادی قبولیت واسطے باواز بلند صلوات کو انشاءاللہ 3 مارچ بھائی کولو 8 ذی الحج مانے اور 7 کو انشاءاللہ پیر علی شاہ کول تے 22-23 زکات کو بھائی حبیب ہونا کول انشاءاللہ بانی دی حیثیت نال میں مجلس دی نوکری دیسا. ایک صلوات اتنی اچھی پڑھو کہ اللہ میرے تیرے بانیان دے مرحومین دے گناہ معاف کر چھوڑے. ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين مظلوم ذات بلند الصلوات والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات. سيد الرب والأجم مكي المدني قيل في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات. صاحب تاج والمعراج والبراق والعلم اسمه منبر مقدس مرفوع منقوش في اللوح والقلم احمد المصطفى الصلوات.
وعلى وزيره وخليفته وابن أمه علي بن أبي طالب أمير المؤمنين الصلوات. زينة المسجد والمنبر فات الخدم والبدر وبير العلم بالحسن والحسين سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين صلوات. وعلى السيدة الجليلة المخدوم جدن غصتی آئی کارکون نکھیاں دا باند ویرون تینا کمر جھگا میرا باوی سال دا بڈھڑا ہے دیاں لے او بھین چار سال دی بڈھڑا ابتدا مجلس ذاکر دا کھڑا تیری ہائے تائید ہوندی او بندہ ہائے نہ کرے جے چار سال دی بڈھڑی ڈٹھی ہو اوکھی منزل ہوئے چاچا میرا چھوٹا ہی ہوئے پردیس ہوئے یا کوئی مشکل ہوئے تسلی بہن میرا دین دے پہلی بہن جڑی رسیاں لے ہتھا نال رکشا رت رت بیٹھی پدے ونڈڑ ونیو تڑب ود ویند رج پونجیا بھرا دیا کھی دا خون ودیا کیا میری زندگی کو کر ختم ویسے تیرا لو اکھیاں دا تازہ بی بیا دیئے جے مر گئی میں زندہ بہلا ہو گئی مومنین دی آمد ہے چلو ایک بند ہور سنیں نا میں نوکر بزرگن میں نوکر آدھی میری زندگی کو کر ختم ویسی تیرا لو اکھیاں دا تازہ جے مر گئی میں زندہ لند وچ میرا چھسی کون جڑے ہاتھ بدی بیٹھے ہو تھوڑے واسطے میں اس تو برانا بن سنے نہ چایا میت سجاد سکینہ دا تے کو جئی انداز دینا لے چا بھین کو زخمی بازو آتے ودا چمدہ سردے
گرد و نوا تو جتنے عزادار جمع ہو جڑے میرے بزرگ بیٹھے وین مرد نہیں کریں دے جامانی علی وین مستوراں کریں دے کوئی اجیا گھر نہیں زوار جنو موت نہ روایا ہوئے جنازہ گھر پہ آن دے جنازہ تے وین مستوراں کریں دے پتر ہوئے ماں وین کریں دے بھیرا ہوئے تبھین پیو دا جنازہ ہوئے تدھی وین کریں دیئے کوئی لکھ کے نہیں دیں دا گزرے ہوئے لفظ دریں دیئے امن دیئے گزریاں گلہ یاد کریں دیئے لیکن میت دے سامنے دراؤں نال پتھر دے لی رون دیں کڑیاں لے ہتھاں تے رسیاں لے جنازہ ہے پیو دے قاتل دا شہر ہے کوئی گلی دا موڑ ولیا ہے بھین دے چہرے دے کوئی راضی ہوئے پڑھنا لے جا کر موجود ہیں میں نو کراں چھڑکی دی آئیے ہر منزل تے حالی پیو دے قاتل نال تینوں کفن سجا خدا راضی ہوئے اللہ تعالیٰ آوازاں ترہیم فرماوے آغاز سیدہ دے دکھ پڑھا لیکن کئی دفعہ ہی تھا پڑھ چکا اے دکھ ہیں چھ ڈاڈی نال مشابہت رکھ دیئے وہ 18 سال دی بڑھڑی اے 4 سال دی بڑھڑی وہ پیو دے دربار اچھ بڑھڑی چھئی اے پیو کس جا دیکھ کے بڑھڑی چھئی او دے رکسار تے اجر ملے لفظ اجر اکھن ایسا اجر بطول دے چہرے تے جو گوشوار زمین تے وائن دٹھے اینے رکسار تے اجر ملے ان دے گوشوار دٹھے ادھے کھسے او دیاں پسلیاں ترٹ گئیاں او دروازے دے جھنن نال اے دیاں پسلیاں ترٹ گئیاں او دے رومن نال مدینہ حل دا ریا اے دے رومن نال شام حل دی دے اس بیت الحضن اچھ موت منگی اس شام دے زندان اچھ بہ کے موت منگی بلا ہوئے خدا راضی ہوئے ہر اکھ اچھ نیرے مشکل ترین دعا ہر بندہ دلے چلائے کہ بوے 90% بندے بھائی سلیم بھائی جان 90% بندے اپنی دعاویں وسیلہ علم نو بڑھیں علم تلے اگر کوئی سفارش ہے تو اس دا نام معصوم ہے میں بازار چی کدھی سخت روایتان دا انتخاب نہیں کیتا مسائب ہوندہ ڈاڑھا سخت ہے مجلس دے عداب تو بندے محفل اچھ نہیں بولیں دے سنی شیعہ بیٹھے ہوندن لیکن ڈیرے چوکاں تے بائے کہ آدن بھئی امتی آئی سید بیٹھے ہوند حیاء چکریا اے عباس دا علم انہیں تیرے روامن واسطے نہیں فقط بات پہچامن واسطے پہلا لفظ تھوڑا اوک ہے 3 سال 7 مہینے 4 دن تے کچھ گھنٹیاں دیائی جلے معصومن پہلا تماشا لے بھلا ہوئے جہائے کر کے تائید کی تھی خدا رات بھلا ہوئے بھلا ہوئے اللہ تری حائط رہے فرماوے جڑے زوار ہو کربلا دے جڑے نہیں گئے سہائے دا صدقہ بھئی ابھی اللہ اسے سال کربلا لے اللہ جا رہے ہیں ادھا تلک پیسے نال نہیں
بندہ پیسے اللہ ہوئے تو کربلا وائیں سکدہ سرخ پتھر ایک حد دا فاصلہ جتے دھی کول کھلو کے پیو نو کسدہ دیتھا ہے تیرہ ضربن تیرہ منتن حسین دی دھی دیاں تیرہ میرا ایڈا بچہ قربانی دا جانور نہیں کسدہ ویک سکدہ میرے مہمان ہیں عزت اللہ ویرے آ رہے ہیں ممبر تھے میرے علیہ پاس سے دیکھو بہت سید نجم الحسن شرازی صاحب مالک بخت عزت اضافہ فرماوے حسین دی ماں محافظت فرماوے مولا سفر آسان فرماوے ہر ذکر کرن والے دی مولا محافظت فرماوے سردار نسیم خان مالک زندگی کرے اللہ پوتر دےوے بھائی جان ایک ہاتھ دے فاصلے تو قریب تو جملہ حسین دی دھی دے دکھان دا شاہ رگ کٹین دی دتھیس اے دے بالا کو جڑے دی عید قربان ہوئے تمام دے حوالے کریں دے امت بال دہان لہ ونے نادان نہیں چار سال دی بطولے اے دے حوصلے علیے چار قدمہ دا فاصلہ لکھیا گیا ہے ایک ہاتھ دے فاصلے تے کھلو کے پیو دی شاہ رگ کٹین دی ڈٹھی حسین دی دھی بڑھڑی ہو گئی سر دے وال سفید ہو گئے بندے امیر بن کے مجلس اچ بہن ایک لفظ عشق یوک ہے لیکن پردے اچ پڑھدا حسین چھے ضربہ تے اوف نہیں کیتی ستویں ضرب ویلے ہائے کیتی اس جے ہائے ضرب تے ہوندی تے چھ ضربیں لے کریندا جلے دھی خنجر روکے اہل تے کمینے اجر دیتے چہرے تے حسین نو ضرب نہ لو زیادہ تکلیف ہوئی ہائے کر کے رونا اکبر دا بابا بلاو کلا کے رونا لے میں لو کر میں ہر ازادار دا لو کر اللہ بیٹیاں لے نیک نصیب بناوے جلے یتیم تھی گئی زوار صاحب وقت میری سین دے دور لہ گئے دور اینج نہیں لتھے جی میں تو میں دھین پویں دے لہلے ہیں کنڈے بند رہے دور لہ گئے و جتنے دے زندہ رہیے نا رخساریاں دے بھار سم نہیں سکے میں مثال سردار صاحب سیدہ دے دکھا نال بی بی معصومہ دے دکھا دی دیتی ہے سیدہ دی ہن جمادی الاول پہ لگ دے چند راتی دی مہمان بطول تیرہ جمادی الاول بی بی دی شہادت اچھا اس طرح جمادی الثانی اس بی بی دی شہادت سادے علماء دن وی یوم یوم سیدہ منائے ونجن علم عباس دی عزت دی قسم جاموانیاں لے ہو بی بی معصومہ دی شہادت دی ہک دے نہیں منایا ویندہ احمد دیتا اتفاق تھیندہ شہادت دی علماء دا نہیں تھیندہ کوئی آدن بھئی 29 محرم آئی کوئی آدن 13 سفر آئی کوئی آدن 5 ربیع الاول آئی جلے مقتل چھڑائی نے نا میں نوکر چاچا این دی شہادت دی ہک نہیں کوئی نہیں ایکو نادان نا کھنڈی تک کرو دنائے چون سالن دی جہرائے چھوٹی بٹولے جلے مقتلے چاہیے نا تے بے کفن لاشے دیتھے مسلمان لاتا اپنے نجز لاشے دفن کر لیا بے کفن پی آئی تا نواز رسول بھیرانو آکھے سجاد ہیں جو نہیں ہو سکتا جے تو انہ دی منہ چکریں تو سا سارے انو لئی ونجن تے من چھوڑی ونجن بھیم جنگل بیابان بے کفن لاشے تیرا سین بہت چھوٹا تو انتے کلی رہا کہ کریشے کے ادیویر تو سا چوروے سو میں چرستے تھے ون کھلو سا ابو ذر غفاری دی دھی بان کوئی کافلہ گزردہ پہ اسی ہاتھ بان کے اکشان اور صحابی دی دھی آئی میں رسول دی دھی بلا ہوئے بلا ہوئے اللہ تری حائد رہے اللہ تری گریت رہے میں لوگا میں ہر ادادہ دنوں لیکن انہیں نہیں منی انہیں ظلم ودہ آئے
سیدادہ جتنے سید مجلس وچ بیٹھے ہو اگر میں راون واسطے سخت پڑھا میں باہر میں دا مجرم بن کے تھیوا جلے مقتل چھڑائی نے نا شہداء دے سرائیں چوں اوکھا سوار ہویا تا المالے دا سر پردے داراں چوں اوکھی سوار ہوئی تا عالیہ اگر بچیاں چوں اوکھی سوار ہوئی تا حسین دی زخمی کلاں والی بلا ہوئے خدا راضی ہوئے اکی دفعہ کم از کم ستر دفعہ ود تو ود ان عباس دا سر نیزے تے بلند کرن دی کوشش کی تھی سیانے بیٹھے ہو وجہ دی لوڑ نہیں سر کیویں نیزے تے چڑھینے بس نیزہ سدھا کریں دے عباس دا سر پرواز کر کے زمین تے بلند آئی اے حبیب جلے اکی دفعہ سر نہیں نہ سوار ہو آیا تینا سید سجاد دی گھنٹ ظلم بدایا بے سر تو سوار تھی گئے تو تیرا چاچا عباس سوار نہیں ہوں دا رت و دیا دے کیویں سوار ہوئے جنہ نیزہ سندھا کریں دے آلیہ دے کھلے ہوئے بار بلا ہوئے او خدا تا لحایت رہے فرما ہوئے بلا ہوئے اللہ بانیان دی توفیقات تیزا فرما ہوئے جا مانی علیہ بے بال آزاد ماما دے ہاتھ بندے ہوئے انہاں صلاح کیتی ہے چاچا بال ماما نو پکڑ کے باسن جو اوٹ بے سمان لیں تے بے پلانے لیکن معصومہ دے ہاتھ انہاں رسیاں نال بدے او جوانا ماتمیوں شیعہ سنی بھائیوں انہاں بی بی نو وکھرے اٹھتے بلہائے تدہ علاقہ دمان گڑین دے تدہ علاقے چاجی اٹھتی ہیں سواریاں موجود ہیں اگر کچاوے علی اٹھتے ہی کہیں مزدور یا جمال چڑھنا ہوئے تو چڑھا مڑا لئی چار ہوں دے آزاد حتنال تدے مجمع جوار سے بیٹھا یا یہ جب کوئی جمال نہیں جڑا بے سمال نہیں اٹھتے کلہ چڑھ بھی کھاوے رچی ہوئے حتنال ترائے دفعہ حسین دی دھیل ایک اٹھ اٹھیں دا آئی بی بی جھن پھون دیا عمر ملہ شہادہ دے شیمر جی میں بے بال چڑھائے نہیں یہی تو چھوٹی ہے اکی میں وکھرے اٹھتے بائے سکتی ہے عدد انہوں نہیں پتا وکھرہ اٹھ بہان لیں میں سارے راہ انہوں سانگتے تڑ پاونے اس کمینے میں کو سید معاف کرے آئے اس کمینے حسین دی دھید پیر رسیہ نال مرحبا مرحبا اجرکم یا سیدہ جائے سمجھ کے آئے کیتی ہے مرحبا مرحبا وقت سارا راہ بہان لیں سیدات و دیہائیت رحم فرماوے میرے بھائی آگئے قریب تو وین کرے نا مجمول تیرے بالاں کو یاد ہے سارے راہ بہانہ اٹھ دا مریندہ حسین دی دھین ہو گئے ایک روایت علماء تو تسلی کر لوائے اولاد علی بندے بیٹھے چلو دنیا دا سہارا لائے کہ ایک گل فطرت دی کر دا بہالوں میں نترنل چھوٹے سفر ہوئے مجلس دی آؤنا تو کوئی اگر شہر عبادی رستے چاہوے نا تبال چیزیں منگ دیں فرمیشن کر دیں اولاد علی بیٹھے اگر نادان ہوں دی اس نا کھانا منگی ہے نا اس پانی منگی ہے 1441 میل دے سفر اچھ منگی ہے اس تپیو دا کٹی ہویا سر منگی ہے اور اللہ میں عباس دے میرا ہاتھ ہے دو بالا ای سفر اچ پانی نہیں پیتا ایک چاچا باکر العلوم نہیں پیتا دعا معصومہ او پیو دے زنجیرہ تے ستیا اے بھرا دے زنجیرہ تے ستیا بہور الغمہ دی روایت ہے عیسیٰ نبی دے دور دا عبادت خانے کچھیاں دیوارن حشرات دو لرد دا بسیرہ سب بچھو کسرت نال لکھے نے سلام کیتی نے اچھا 300 سال دا فاصلہ رسول خدا اور عیسیٰ نبی دے دور نو رسول دے وصال تو بعد کربلا نو 50 سال دا فاصلہ ہے 350 سال پرانا ہونتا بزرگ ذاکر آجا نے کوئی نور محلہ کھے کرو اتھے جو تطہیر دے پردہ ڈار قیدی رہے انہیں سلام کیتی جڑیاں بچ گئی ہیں انہیں کو زلان لے سب تے بچھو کٹ کھاسے لیکن جلے سجاد دے پردہ دار آئے نا حشرات الارض مقام چھوڑ دیتا ہے ازاداروں ماتمیوں جائیں زر خرچ کیتا ہی
قیدیاں دے تماشے واسطے اج کو دولت خرچ کرنی پئی ہے جو لوگ تماشا نہ دیکھیں بھائی جدا بی بی معصومہ روندی ہوئی نا تے جڑے بچے قیدی دیکھن آئے کھڑے ہوندے گھر ول کے خدا گواہ ترے ترے دیہاڑے بچے کھانا نہ کھائے نادان بچے ماں منوا دیاں یزید کیڑا ظالم ہے اس ہوئی قید کرائے جنہاں دا سن کھیڈن دا ہائی جڑے سادے سن دے بالن خدا راضی ہوئے ایران دا عالم کاظم قزوینی وقت نہیں وضاحت دا دکھ ڈھیرن بس قریب تو وین کرنا چاہنا بھائی اس فوج کھلا رہی ہے سختی ودائی ترائے پابندیاں قیدیاں چلائیں ایک غذا دی قلت دوئی پانی دی قلت تری رومن دی پابندی آدھے کھانا اتنا بھیجو ودیاں کھاویں تو بچے بکھے رہن پانی اتنا بھیجو بال پیویں تو ودیاں تسیاں رہن زندان دی بھوک اور پیاس دی وجہ نال علی دی دھی اتنی نحیف ہو گئی ہے میری سین قیام نہیں کر سکتی اولاد علی علی دی دھی واجب نمازی بہ کے پڑھ دیا ہے جیلے پابندی لائی نے نا رومن تے میں چٹیاں داڑیاں لے تو تعیج لے سا جملہ بزرگاں دے سجاد تیرے پردہ دار نہ روویں اچھا کہیں بڑے کو چپ کراونا ہوئے نا چلو بات سمجھے چاندی ہے بچے اتنے تک چپ نہیں کریں دے جے تک گل نہ منواویں یا بچے نہ چپ کراون واسطے تسلی ضروری ہوندی ہے جھڑک نہیں نہیں چپ کی تھی معصومہ بابا مرحوم پردائی نہ بھین دے سامنے بھرا نہ مارے ہے تسلے آپ بیٹھا ہے نا زلدان لے تے غلابی یہ ترکن تو پیا جاری ہوندائی پچھے ہستیں کیتا تک کچھ نہیں تینو کیوں مارے ہے نہیں فرمائے تو سروں دے ہو میں نو مرے نے آدھیے جب میں دے رومن دی وجہ نال مرے نے تو میں وعدہ کرے نہیں آئی تو بات میں نہ روسا بس دادی وانگ موت منگیس بابے اور رسول خدا بطول نو آکھیا یان دی رات تے میرا مہمان نومنے اتھے زندان لیچ بابے آکے بشارت دیتی ہے جو آن دی رات تے میرا مہمان نومنے رنیئے تے مافیاں وانے منگیئے سے ایک ایک پردہ دار کولوں پہ میں چھوٹیئے تے اوکھے سفرن تکلیفاں تو سندھیر نٹھکن میں کوئی یتیم سمجھ کے ماف کرائے معصومہ دی منت تے بیبیاں اتنا اچھیاں رنیئے طاہر بن عبداللہ دمشقی راویے ادھے اے میری جھولیے سر رکھ کے ستا ہویا ہے زلزلہ جو آئے نا تو خوف تو اٹھیوان لگے تے جھن پہ میرے کل پوچھے اس طاہر شام میں زلزلہ ہے میں کہتے ہیں اج دیوارہ حل دیئے دچھئین او جدہ روے شام حل دیئے سپائی بھید کے زوار سے پیو پتران و سرائے اس دربار ہے پوچھے اس کون رون دیئے سیدہ دیکھو ہیک رون دیئے اتھے دفاع بہن دا سوچی اسمتہ کمینہ میری بہن تے ظلم کراوے فرمائے میں نے سپائی دا شہر تیری چھوٹی بہن بہن ہوں گی سیدہ دے ہاں دے چپ کرا سیدہ دے جے میری بہن چپ کرا منہی نا توت پیو دا سار دے بھائی ابھی کیکا مار کے ہسے آ آدھے تو سارا دے جڑی سار دے ہجرے چتنا رون دیئے جے سار آیا چپ کروے سی امام آدھے ہو سی ترو سی جیڑا ماں دی جھولی تو وجہ دارے اور دی حیات وین کرن لگا اس سار منگوایا امام دے ہتھاں تے سار آیا جیڑے چٹیاں داڑیاں لے میں جو بزرگ بیٹھے ہو پوتر دی چٹی داڑی دیٹھیس جھکی ہوئی کمر دیٹھیس اکھی چھون دیٹھس میرے آقا مظلوم کربلا سید اعظم دے لب متحرکن سجاد 22 سال عمر جھکی ہوئی کمر چٹا سر چٹی داڑی انج لگتا ہے جیویں 90 سال دا بڑھڑوں میں میرا پتر دکھ آنے جوان دو ہوندہ ہے جڑا دکھ آنے دا مقاملہ کرے انج خون نہیں روئی جا جیویں توں ودہ رومنے رت سجاد دی ود گئی یاد ہے ہائیں بابا 57 سال کوئی ضعیفی دی عمر تا نہیں فرمایا تیرے پیو دی مجبوری آئی میں اکبر دے شینے چکلیاں کھل برچی دا کٹھے آئی بھلا آئے کر کے روانا لے بھلا گریت ماتم کر کے روانا لے آدھے بابا کمر کے اترٹ گئی آیا فرمایا میں عباس جائے بھرا دی لاش آدھے بابا بھرا پتران دیئے لاشا جانیے سوکیاں ماما نال کدیو سبار
مهسادات دي باهني دبالا دل دخان مقصد نئي سر لئے کے زلدان دے درد آئے سر ایک اچھی دے بزرگ جا کے را دے آئے جے کو چاہیے آندا ہے آدھیا رنگائی چھوڑ لے جیڑا چاہیے ویدا ہے آدھیا رکھائی چھوڑ لے دل ملن پہ آوید ہے آدھے کلائی چھوڑ بھلا ہویا یار جے دے ہاتھ ماتم دی لکیر ہوئے جے دا ہاتھ آزاد ہوئے ہاتھ نہ جوڑو ہاتھ جوڑے تا چاچا حسین دی زخمی کلنا علی دھی جوڑے اللہ جا جی شر لائے آیا جیڑی سارے راز سکھ دی آئی جیڑی کھرا نو آتی آئی مل بابے دا سر مگا دے سمجھ نہیں آتی آج بھرا سر لئی کھلوتا ہے ترائے سڑ مارے آدھی اممہ کن گئی ہے میری بہن واسو بھلا ہویا یار خدا راضی ہوئے اللہ تعالی ماتم قبول کرے ایک نہیں فوینا ہے سجا تیرے کلے کا دھنا لی بھینا ویر میں احسان لا میں سمنی مٹی دے سار پیو دا میرے سینے دراب میرا وعدہ آگیا ہے آخری ویلے میں پیو دا ادھار لہاں چاہنیا اللہ خان صاحبان دا خرچ قبول کرے اللہ تدی اداداری تدی اللہ سلیچ ملتقل کرے زیادہ تو زیادہ باوا جی چار یا پنج میل سلام کر کے ممبر تنے حوالے کرن لگا جس بندے نو اللہ دھی دیتی ہوئے بلدہ امیر ہوئے بلدہ غریب ہوئے میں فطرت دی گوائی لیلا دھیاں دے مزاج نہیں بدل دے فرق پترائیں چپون دے دین نہیں پتہ ہوں دا امیر دی ہوئے غریب دی ہوئے جدہ بچپن ہوئے محبت پیو نال زیادہ او جوالا جدہ پردیس نصیب چاوے وقت مانو اچ مکیل رکھ لینی ہے کل ہووے نہ ہووے چاجا دھیا بہانے نال پیو دے نال بولن دی کوشش کرے دی ہے شادی کوئی 800 دا مزدور میری مجلس پہ سندا ہے 8 گھنٹے باہر گزار کے جدہ پیو گھرے چاوے اگر ندال ہوئے چھوٹی ہوئے جھولی اچھوال بہنی ہے دادا داڑی تلے ہاتھ رکھ لینی ہے آدھی ہے بابا تو کوئی نہ ہوئے میں نو پھرا مارے بابا تو کوئی نہ ہوئے میں نو ماں مارے گلہ ہوئے نہ ہوئے دھی پیو نال بہانے نال سید آدھی دی شہادت میں کتی سخت الفاظ میری یہ سیکڑا مجل سید آخانے دیا کئی عشرے تیرے سامنے پڑ چکے ہیں بابا جی بازار اچھی میں پردہ پایا ہے اتھو دا رواجے لوگ مجلس اچھ نہ بولیں چوکت بائے کے ضرور بلن کریں فلاں امتی آئی تیر سخت مڑ کے لگا گیا ہے آج مدت بعد سر آیا ہے او جوان لو رسیاں لے ہاں شرط ملائے آدھی اے بابا کون آجڑا دامی دے دوپار تیرے سینے تے سوار یا سیدہ آ میرا بار و مولا اینا ازادارا دماتم بھلا ہوئے یار حسین دی مارا دیو ہے او جوالا حسین قاتل دنا دسائے آدھی اے بابا میرے سامنے تیرے قاتل دن تیرا ضربہ ماریا بابا سجاد سامنے میں نو سارے رات تماشے مرے لائے چار وینن احوال ہکی کی وین ذاکرہ پڑھے زوار سیم چار وین معصوم اندھ ملنے احوال دی اجازتوں دیئے جنے چھبلدہ حال محمد عزت نمت نظر رکھ دے ہوئے جتنا احوال سناوے تیرے گریہ دا سبب بڑھاوے اللہ میں عباس دی عزت دی قسمے پیوں نو پیا دیئے مانگ لوے میں لہا دے ماں بابا اے دے جلدی لہائے
نہیں کر سکیا میں بھائی سری منت کرے سا کچھی ہے سندھی مانے سادے لوگ پتر رمیت دل بلدے دھیان و امیت نہیں دین دے پتر ایک فرمائش کرے پیو دو تو پوریاں کرے لے اور جوانوں دھی پیو مات گھر مہمال ساور غیر دی دھی سمجھے لے اے میری ملا دے اگر کرد لونا پوی لمے دھی دے ہر موسم دے دو قبول کرے زیادہ تو زیادہ دو منٹی باقی مجلس آدھی اے بابا ہر دکھ دسن نال تعلق نہیں رکھنا کچھ دکھ میرے ویکھ لایا بابا دکھ سجا تو لکائی رکھیل تیری بہن تو لکائی رکھیل اکھا بال میں تو دیکھ میری پسلیت یا سیدہ بابا جی بھاوے انتی محرم بھاوے تیرا سفر بھاوے پنج ربیع الاول دہن آئی رات آئی آزان فجر تو پہلے دویل جیڑا اگلا وین حسین دی دھی وین کیتا زندان لچ خموشی چھا گئی میں جس مجمع سمجھا کے کیتا میری نوکری مکمل ہو گئی آدھی زمانے دا امام ستونجا سال تیری ظاہری اکبال میں دو دیکھ میں بڑھڑی بابا حدیع پڑی ہو گئی بلائی انہا للہ و انہا الہرات بھائی امی ہر علاقے دا رواج بندے شہرچ بیٹھے ہوئے دادا واقف نہ ہوئے رشتے دار نہ ہوئے فقط محلے دار ہوئے جدا کہیں گھر فوت کی ہوئے جنازے علے گھر ورساروں نے ہم سائے رشتے دار علشا جی خبرہ مجھے لے اور جوان لوگ ماتمیوں بندے مذہب نہیں بیدے فرقہ نہیں بیدے بندے نرازمیاں بھلا چھڑے لے جدا گھر میت پیا ہوئے سردار صاحب بلدے امداد لائے ویلے غریب شیعہ گھر ہوئے سنی کفن لائے دے لے کبرہ لائے دے لے غریب سنی ہوئے امداد شیعہ کرے لے تیرا لوہ دا جگر نہیں گھر نہیں شام دا زلدہ لے پیو دے قاتل دا شہر جدہ کوئی نہیں آیا سجاد بہر دا میت چاہے پیو پتر بازار چوان بیٹھے آدھے بچنا تو میلو پر جا آخری وین بھائی سلیم سلام کرن لگا ازادار امت نیو آزان فجر معصوم دنیا تو پردہ کیتا ہے ظاہر دیا آزان بھائیہ مل دیا جدہ گلیت بہن دمیت چاہی بیٹھا ہے پہلا پہلا وین باکر العلوم کی دیا آدھے بابا تیری بہن دے وٹے ارمان بھلا ویو یار میں وین دی پہلے وجاہت کی دیا دعا وین سجاد کی دیا تیرے گرد نوہا لے تیرے میرے گھر اگر کوئی مرد آوے فوت کیا لگا روے چاچا مرد سر لنگے آلے فٹ کے ہٹے لے جتنے بزرگ بیٹھے ہو اگر کوئی پردہ دار آوے او سر تو چادر لہل دیئے سجاد وین مکھی آیا ایک شام دی وستی عورتے جائے سر تو چادر لہائیے سجاد وین بھول گئیے آدھے مائی چادر لہا اگے بھول کے
بھائی والا میرا ڈھیر سارا قبیلہ ہے میں اور تلال رلے نہیں آ حرامی دے دربار چویلی آ اونو دیا شرم کار اکے حسین دے پوتر موئے آج غریب